ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين بی بی آمینہ دا جلالے ساری دنیا چو بے مثالے او بی بی آمینہ دا جلالے ساری دنیا چو بے مثالے او گل مقدرام دی کی سناواں آکھے حلیمہ میں واری جاواں او گل مقدرام دی کی سنائیں او دل کر دائے سونے نبی تو واری جائے کیوں سون مکھڑا تے سونی چالے ساری دنیا چو بے مثالے او ابو بکر و عمر دی کیا باتیں ملے آج نانو سونے دسا تھے او ابو بکر و عمر دی کیا باتیں ملے آج نانو سونے دسا تھے او ستے اجوی آقا دے نالے او ستے اجوی آقا دے نالے ساری دنیا چو بے مثالے او غنی علی تو میں صدقے جاماں غنی علی تو میں صدقے جاماں کیتیاں جنانے سونے دے نال وفاماں او کیتیاں جنانے سونے دے نال وفاماں او ساتھ ملے آو انانو با کمالے او ساری دنیا چو بے مثالے او بی بی آمینہ دا جلالے ساری دنیا چو بے مثالے اچھی کہہ دو سبحان اللہ جلسہ سننا ہے جے کہ دام کرانا ہے جے اس تو بعد انشاءاللہ ساڑھی جماعت دے عظیم خطیب محترم جناب قاری جاد الرحمن محمدی صاحب انہاں دا عالمانہ فاضلانہ خطاب ہوئے گا میں انشاءاللہ 10 یا 15 منٹ دے اندر اپنی بات ختم کروں گا تمام ساتھی توجہ نال سماعت فرماؤ انشاءاللہ میرے تو بعد عالمانہ فاضلانہ خطاب ہونگے میں تک طالب علم ساتھیاں دی محبت حصہ پان لگا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اعلان فرما رہے آئے اللہ فرما دینے میرے محبوب پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے میرے سونے محبوبہ اسا جڑا تہانوں قرآن عطا فرمایا ہے میرے سونے اس قرآن دے وچوں انہاں لوگاں نو اپنی شان دسونا اپنا مقام دسونا اللہ رب العالمین نے آقا علیہ السلام نو کی شان عطا فرمائیاں نے کی عظمت عطا فرمائیاں نے بندہ اس دنیا تے آندا ہے ان دی زندگی دا پھر آغاز ہوندا وے ان دی سیرت دا پھر آغاز ہوندا وے آقا جس دنیا تے تشریف لے کے نہیں آئے تے اللہ رب العالمین عالم ارواح دے اندر اپنے نبیاں کولوں میرے محبوب پیغمبر دی نبوت دا وعدہ لے رہے ہیں اللہ رب العالمین اپنے نبیاں تو میرے آقا دے آن تو پہلا میرے آقا علیہ السلام دی نبوت دا وعدہ لے رہے ہیں اللہ دا قرآن اعلان فرما رہے آئے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولًا مُصَدِّقًا لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ فرماندے نے اے میرے نبی آدم اے میرے نوح اے میرے عیسیٰ دے میرے موسیٰ اے میرے ابراہیم اے میرے اسماعیل تہاڈیاں نبوتاں دے سکے چل دے ہونا تہاڈیاں نبوتاں دا عروج ہووے تے بعد اندر ایک میرا محبوب پیغمبر آ جائے ثم جاءکم رسول بعد اندر میرا ایک رسول آ جائے مصدق لما معکم لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ جڑا کہ تہاڈیاں نبوتاں دی تصدیق بھی کرے تے اے میرے نبیو تسی اندے نال کی سلوک کرو گے سارے نبی کہندے نے اللہ جی جس طرح تہاڈا کرے اللہ فرماندے نے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ اے میرے نبیو تساں پھر اس میرے محبوب پیغمبر تے ایمان لے کے آنا ہے تے نبوت میدان اندر میرے نبی دی تساں مدد کرنی ہے سادے لفظ اندر انج سمجھ لو اللہ فرماندے نے او میرے نبیوں تہاڈیاں نبوتاں دا عروج ہووے لوگ تہاڈے نعرے مار دے ہونا تے تساں میرے محبوب پیغمبر دے نعرے مارنے نے تے اگے اللہ فرماندے نے فمن تولا بعد ذلك فأولئك هم الفاسقون فرمایا اگر کسی نبی نے میری گل نو نہ منیا تے پھر یاد رکھو نا میں انہوں نبیاں دی صف تو کٹ کے فاسق لوگ اندر لکھ دے مانگا اللہ فرماندے نے میرے نبیو تساں میرے محبوب پیغمبر دی نبوت ایمان رکھنا ہے میرے آقا دے تابع ہو جانا ہے امتا تسی اس ویلے کوئی اسرار کر لو میرے نال اج تو اقرار کر لو جدوں تک نہ مینوں اے وعدہ دیو گے ادوں تک نہ میتھوں نبوت لو گے وہ انہوں آخ دینے مقام محمد تو کی جان خیر الانعام
محمد آقا اس دنیا تے تشریف لے کے آئے نے تے اللہ نے اپنے محبوب پیغمبر نو کی عظمتاں تے شاناں دتیاں نے اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اور کسے مقام تے اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واسیلا اللہ رب العالمین نے آقا علیہ السلام نو انیاں عظمتاں تے شاناں عطا فرمائیاں نے او چار چفیرے پیاں سونے دیاں تمانی او چار چفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھا سو شہدہ کر دیتا تمانی جے اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے گناہگار اٹھتے فضل رحمان دا و نام حبیب والا کال جے ٹھار دا و اندر ورفانا کیتا وعدہ رحمان نے و اندر ورفانا کیتا وعدہ رحمان نے و نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو اچھا پایا شان سلطان نے او دیکھو اج گھر گھر اندر پہنچے نام سردار دا نام حبیب والا کال جے ٹھار دا او افضل تے اللہ جیڑا ساری خدائی تھی افضل تے اللہ جیڑا او ساری خدائی تھی تھاما ہے نارنا او جیس دی جدائی تھی کافران کلمہ پڑھ لیا دل دی صفائی تھی اس میں گرامی جس داو ورد شمسام داو نام حبیب والا کال جے ٹھار داو آخری بات آقا علیہ السلام اس دنیا تے آئے نے تے اللہ رب العالمین نے انسان نو بڑیاں نعمت عطا فرمائیاں نے اللہ نے کسے نعمت دا احسان نہیں جتلایا جدو آقا اس دنیا تے آئے نے تے اللہ رب العالمین نے تمام مومنہ تے اپنا احسان جتلایا ہے اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وإن كانوا من قبل لفی ضلال مبین
اللہ فرماندے نے البتہ تحقیق میں مومنہ دے سان کیتا ہے انہاں دیاں جاناں دے وچوں ایک رسول بھیجے آوے بات مختصر فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا اے لوگ میرے آقا دے آن تو پہلا کھلے گمراہ ہو چکے سن وہ بڑے اوکھے سی دن گزارے اندے آن کولو پہلا بڑے اوکھے سی دن گزارے اندے آن کولو پہلا ہر طرف سی اندر چھائے اندے آن کولو پہلا وسدار وے مدینہ تیرا سانو ایک دا تو بنایا او 360 بتان دے کولو سانو تو چھڑایا بڑے اوکھے سی دن گزارے اندے آن کولو پہلا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.